ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
وَإِذَا قِيلَ لَهُ اتَّقِ اللَّهَ أَخَذَتْهُ الْعِزَّةُ بِالْإِثْمِ فَحَسْبُهُ جَهَنَّمُ وَلَبِئْسَ الْمِهَادُ۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم۔ رے راستہ راستی بھول گیا تیراس تک وے نو پایا ول میاں، تے تینوں ول کڈنے دا ول نہیں، جاویں ولیو دے جنوں ول میاں، تے ولی ول کڈا کے ول ہو گئے، ولی ول کڈا کے ول ہو گئے، تے تو ول اندر پایا ول میاں، اے تاج ادوں ول ول ہو سی، اے تاج ادوں ول ول ہو سی، او جدوں رب خوسی تیرے ول میاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے، اور درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین امام الانبیاء سرور کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایتی فضل و کرم ہے کہ جس رب دی توفیق خاص نل اس پاک گھر اندر جمع ہوئے ہیں، اللہ میرا اور تسا سارے ہم دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ محترم ذی وقار عزیزان محترم، ہر وقت مسلمان مومن مرد اور عورت ایک کوئی امید اندر اور ایک کوئی اڈیق اندر رہندے نے کہ اسی کوئی بھی کام کریے کوئی بھی عمل کریے نیکی والا اچھا عمل
تو بس بارگاہ رحمت دے اندر او قبول ہو جائے۔ لیکن جدو مومن مسلمان مرد عورت گناہ دا ارتکاب کردے نے، دل اندر بات کھٹکتی رہندی ہے کہ کائنات دا رب اس گناہ دی وجہ تو کتے ساڈے اعمال تباہ نہ کر چھڈے، کتے اللہ سانو کسے مصیبت اندر عذاب اندر مبتلا نہ کر دے۔ تو عزیزان محترم، نیکی اور گناہ اللہ تعالیٰ دی طرفوں ایک حساب دی آزمائش ہے کہ مسلمان نو رب کائنات نے اختیار دیتا ہے، مرد عورت نو اللہ نے اختیار دیتا ہے کہ جڑا رستہ نیکی والا ہے اوہی کامیاب لوگ نے، تے جڑا رستہ برائی والا ہے وہ رستہ شیطان دا رستہ ہے۔ نیکی والا رستہ دنیا آخرت دی کامیابی ہے، اور گناہ چھوٹا ہوئے یا بڑا اس گناہ دی وجہ کر کے انسان نو جہنم مقدر کر دیتی جاندی ہے۔ حضرات دی وقار، کئی ایسے عمل نے جڑے ساڈی زندگی دا حصہ بن چکے نے، لیکن کبھی اسی غور نہیں کیتا کہ اے کتے گناہ دا سبب تے نہیں بندے۔ جڑے عمل ساڈی زندگی دا ایک حصہ بن چکے نے، کتے انہاں عملاں دے اندر گناہ دا ارتکاب تے موجود نہیں ہندے۔ بظاہر چھوٹے چھوٹے گناہ نے، دیکھن اندر سنن اندر بولن اندر اختیار ہے، لیکن بندے نو پتہ نہیں لگدا میں کی سن رہا، کی دیکھ رہا، کی بول رہا، کی سوچ رہا، لیکن ہمدہ گناہ ہے۔ ایک تے گناہ ہے نا، بندہ سرے عام بیٹھ کر کے شراب پیے، او تے میں بھی کہاں گا ایک گناہ ہے۔ شراب پین والا خود کہے گا میں گناہ کردہ پیاں، اور دیکھن والے کولو گزرن والے او بھی آکھن گے اے بڑا بڑا گناہ ہے۔ ایک بندہ جناب چوک اندر سرے عام ایک کبیرہ گناہ کر دے، جناب جوا کھیل دے، اور جوا کھیل دا انہوں بھی پتہ ہے کہ ایک گناہ ہے، دیکھن والا بھی کہے گا اے بڑا بڑا گناہ ہے، جوا کھیلنا حرام ہے، انہوں قرآن نے حرام کیتا ہے۔ لیکن کئی گناہ ایسے نے کہ جنوں انسان تسلیم نہیں کردا کہ یہ بھی گناہ ہوئے گا، چھڑو اے تے گناہ نہیں ہو سکدا، اینی معمولی بات کی میں گناہ ہو سکدی ہے، لیکن بظاہر تے وہ گناہ نہیں، اندر جڑ گناہ دی ہے، اور اے جڑ ہی انسان نو جہنم چلے کے چلی جاندی ہے۔ آئیے حضرات دی وقار غور کر دے جانا، اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد آقا دا نام ہے، درود محبت نل پڑھیا کرو، کوئی زبان خاموش نہ ہوئے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے ابتہر تے رب دا قرآن نازل ہو رہے ہیں۔ اللہ فرمان دینے وَإِذَا قِيلَ لَهُ اتَّقِ أَخَذَتْهُ الْعِزَّةُ بالاسم فحسبه جہنم ولبئس المہاد۔
بعد کی فرمایا اللہ فرماندے نے جدو انہاں لوگاں نو کیا جاندا ہے اللہ دے کولو ڈر جاؤ وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّقِ اللَّهَ جدو انہاں لوگاں نو کیا جاندا ہے رب تو ڈر جاؤ تے گناہ نہ کریا جے نہ چھوٹا گناہ کریا جے نہ بڑا گناہ کریا جے اخذتہ العزت بالاسم فحسبہ جہنم لیکن بندے اپنی نحوست دی وجہ تو گناہ کر بندے نے گناہ تو باز نہیں آمدے اپنی مرضی دی وجہ تو اپنی کم ایمانی دی وجہ تو اپنی کم عقلی دی وجہ تو اپنی امام دی کمزوری دی وجہ تو گناہ دا ارتکاب کر لیندے نے بالاسم فحسبہ جہنم کائنات دا رب انہوں جہنم دا مزہ ضرور چکھائے گا فحسبہ جہنم اللہ تعالیٰ انہاں لوگاں نو جہنم دا مزہ ضرور چکھائے گا اللہ نے انہاں لوگاں نے جہنم نو بنا دیتا ہے اللہ دے قرآن دا دوسرا مقام ہے اللہ فرماندے نے من عمل صالحا فلنفسہ ومن فعلیہا اللہ فرماندے نے جڑا بندہ نیکی کرے او ان دے لئے فائدہ ہے ومن اساء فعلیہا تے جڑا بندہ گناہ کرے گا اس بندے دا اپنے نقصان ہے اس بندے دے اپنے اعمال اندر کمی بیشی آ جائے گی بذاکر بندہ سوچ جائے تے گناہ نہیں جڑا کم میں کردہ پیاں وا میں تینوں پیغمبر دیاں صحیح حدیثاں دی روشنی دی اندر دس کر کے جاواں اور ویرا چھوٹے تو چھوٹا گناہ جہنم چنا کتے لے کر کے چلا جائے چاندے پچھلے جمعے میں تو انہوں ایک حدیث بیان کی تھی کھجور والی حدیث ہے کہ ایک بندہ چھوٹی جی کھجور اللہ دے رستے چنے کی دمدہ ہے اللہ نو پال دا پوز دے بڑا کردہ ہے کائنات دا رب ایک پہاڑ دی منندے دیاں نیکیاں بڑا دمدہ ہے اسے طرح جدو بندہ ایک گناہ چھوٹا جا کر دے تے سمجھ دے ایک گناہ نہیں میرے آقا فرماندے نے کائنات دا رب اس بندے دے دل تے کالا نقطہ لگا دیم دینے وہ پھر دو جیواری گناہ کر دائے کائنات دا رب دو جان نقطہ اس بندے دے دل تے لگا دیم دینے حتیٰ کہ گناہ دی عادت بن گئی بڑا باپ نے منع کیتا پترے کم چنگا نہیں ماں منع کر دیری پترے کم چنگا نہیں مسجد اندر گیا مولی صاحب نے پکڑ کے کیا اور یارا کیوں پھر درنے گلیاں بزاراں دے اندر کیوں نہیں رب والا بن جاندہ کیوں تو جمعے دی قضائی کرنا ہے کیوں تو نمازاں دی قضائی کرنا ہے کیوں تو کسے دا دل دکھانا ہے کیوں تو فلاں تے گندیاں نظرہ پانا ہے میرے آقا فرماندے نے جدو ایک گناہ دی عادت بن جائے گی اس بندے دے دل تے کو نقطہ لگ جائے گا حتیٰ کہ اے بندہ گناہ کردہ جائے گا پھر کائنات دا رب اس بندے دے دل نو کالا سیاہ بنا چھڑے گا پھر کوئی بندہ انہوں سمجھا نہیں سکتا میں بڑے باز کرانگا اس بندے نو سمجھ نہیں آئے گی کہندہ مولانا بڑے بڑے جلسے سنے نے بڑیاں بڑیاں تقریراں سنیاں نے بڑیاں بڑیاں کانفرنساں تین دن دیاں سن کر کے آئی دائے جمعے میں بڑے پڑھی دینے تو آڈے پیچھے بھی جمعہ پڑھی دائے یوسف سروری صاحب پیچھے بھی جمعہ پڑھی دائے محترم عبدالباسط شیخ پوری صاحب پیچھے بھی جمعہ پڑھی دائے میں تے یزدانی صاحب پیچھے بھی جمعہ پڑھ دا رہا میں تے حنیف ربانی صاحب دیاں تقریرہ سمدہ رہنا میں تے رضا مصطفی ساکل صاحب دیاں تقریرہ سمدہ رہنا لیکن دل تے اثر نہیں پیندہ او ویرا تیرا دل کالا ہو چکیا انو امام دے پانی دنال تو کر کے لے جا آئینو قرآن دے لفظاں دنال وضو دنال انو گسل دے سونیا اللہ کو اکبر اللہ فرمان دینے جدو مور لگ جے پھر میرے تو علاوہ جنیاں مرضی تقریرہ سمدارے میرے تو علاوہ کوئی ہدایت نہیں دے سکتا ابو جہل دا دل کالا کھویا
تے میرے پیغمبر دا آواز بھی دے کنا تک انہوں سرور نہ دیتا۔ ابو طالب دا دل کالا کھویا، سکا چاچا ہو کر کے میرے پیغمبر دیاں باتاں دے دل اندر سمویاں نا، بڑے بڑے ٹر گئے نے۔ آپ توجہ کر دا جا بندیا جہان اتے کرینا گمانے ہوئے، سبدانیوں رہنا ایتھے کسے انسان ہوئے، ہرے برے باغ بھی کئی ہو گئے ویران ہوئے، سبدانیوں رہنا ایتھے کسے انسان ہوئے۔ اللہ اکبر، توجہ کرتے ہیں جانا میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ اکبر، اللہ توجہ، بات چھوٹی جئی، گناہ چھوٹا جیا، لیکن ایدہ جناب ایدہ عذاب کتنا بڑا ہے۔ امام بخاری رحمت اللہ تعالیٰ کی روایت بیان کر دینے، اللہ اکبر، اللہ سیدنا ابو ہریرہ اس روایت دے راوی میرے آقا فرمان دینے، جڑا بندہ اپنی زبان تو گفتگو کردہ ہے بے احتیاطی گفتگو، جدا مقصد ہی کوئی نہیں، مطلب کہ میں گل کرن لگا ہے دا مقصد نہیں، بندہ 4-5 بندے مجمع لگا ہے تے بیٹھا ہے تے کہے یار ایک منٹ چپ کرو میری بھی گل سن لو، تے بندہ ایویں جبلیاں ماری جائے، گل کر چھڑے، نہ اونوں سمجھ آئے نہ اونوں سمجھ آئے نہ اونوں سمجھ آئے، گل دا نہ کوئی سرا ہے نہ گل دی کوئی انتہا ہے، مطلب کہ ایویں بے احتیاطی گل کر دیتی جدا کوئی مقصد ہی کوئی نہیں، صرف ایمی حسان واسطے، ایمی بس جناب کہ جدا نقصان ہے۔ اب توجہ کرنا، امام بخاری اس روایت نو لے کے آئے نے، اللہ اکبر، اللہ میرے آقا فرمان دینے، جڑا بندہ اپنی زبان چو بے احتیاطی گفتگو کر دیندائی، 4-5 لوگاں چ بیٹھا، کوئی بندہ مقصد دی گل کرے، کوئی آکھی السلام علیکم ورحمت اللہ، یار ایک تے بیٹھے ہو مجمع لگا کر کے آؤ نہ زانہ ہو گئے مسجد دے اندر چلیے، نہ کہ آپ ہونا چ بے کر کے چگلیاں تے غیبتہ کرن لگ جائے، بے مقصدیاں گلاں کرن لگ جائے، او دی گل کر لئی کتے او دے تے بریاں نظراں پا لیاں، کتے او دی گل کر لئی کتے گوانڈی دیاں گلاں، کتے محلے دارہ دیاں چگلیاں، انج کر کے جناب بندہ بے احتیاطی زبان چو گل کر دیندائے۔ میرے آقا فرمان دینے اس بندے نو کائنات دا رب ایسے ترنگے کہ دو مشرق جنہ فاصلہ جہنم دی تیب دا ہوئے، انجی جی میں 2 مشرق دیاں تیمہ جنہ اے بندہ جہنم دی گہرائی چی چلا گیا ہے۔ جڑا بندہ بے احتیاطی گل اپنی زبان چو کڑ چھڑے، اور سونے ہوئی وقت سی جدو ماما پینا روٹیاں پکام دیاں تے سبحان اللہ پڑیا کر دیاں سن، جدو روٹیاں پکام دیاں تے ایتل کرسی دیاں تلاوتہ کریا کر دیاں سن، او بھی تے وقت سی جدو ماما اپنی گود اندر بچے ڈال کر کے یاسین دیاں تلاوتہ کریا کر دیاں سن، پر دیاں سن یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم۔ او بھی تے وقت سی جدو ماں دی گود اندر پلن والے بچے جدو اکھاں کھول دے سن تے ماں دی زبان تو تلاوت سنیا کر دے سن، آج بے احتیاطیاں گلاں نے زبان تو ایویں گلاں کیتیاں جاندیاں جدا کوئی مقصد ہی کوئی نہیں۔ آؤ توجہ کرو، آؤ دین دیاں باتاں نو اپنی زبان تے حرکت دیو، دین دیاں باتاں نکالو زبان تو، ایدہ کی فائدہ ہوئے گا، سانو بھی فائدہ ہوئے گا، اور جناب کسے نال گل کرن والے دوسرے نو بھی فائدہ ہوئے گا۔ توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد، انہیں گل چھوٹی جائی بے احتیاطی گل کر دیتی، ایدہ کی پھر کی میں صحیح حدیث توانو سنا دیتی ہے کہ بظاہری تے چھوٹی جی گل لے، فرمایا 2 مشرق جنی گہرائی، جناب جنہ مشرق تے دور ہے اینی گہرائی جی میں جہنم دی گہرائی جی چلا گئے، جناب بندہ ایمی بے مقصدی اپنی زبان تو گلنا کری جائے۔ توجہ کرنا، غور کر دیا جانا، زندگی دا نہیں پتا، بندہ ہمیشہ اچھی بات حسن ظن اور
پیاری بات منہ چوں نکالے کی پتہ ہے ادھر زبان تو کلمہ پڑھدا ہوئے ادھر رب جان لے لوے تے پھر رب تینوں جنت عطا کرے گا کی پتہ ہے ادھروں تو گالی کردا ہے بے مقصدی گل کر دے تیری جان نکل جائے تے کی رب نو جواب دیں گا آج توجہ کیجئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدہ ام سلمہ میرے پیغمبر دی زوجہ رضی اللہ تعالی عنہا اللہ اکبر اللہ ام المؤمنین فرمان دیا نے نبی پاک علیہ السلام ایک دن تشریف لے کر کی آئے نے بخاری دی روایت میرے آقا فرمان دے نے گل سنو نا صحابہ جڑا بندہ چاندی دے برتنہ دے وچ کھانا کھاندا ہے چاندی دے برتنہ چ پانی پیندا ہے گل سنن والی ہے شاید کہ تسی حدیث پہلا سنی ہوئے یا نہ چاندی دے برتن اندر کھان والا چاندی دے برتن دے اندر پین والا بندہ کی وجہ مقصد صرف ایوے میرے کر کوئی بندہ رشتے دار آجے جانن والا میں چاندی دے برتن اندر کھانا پیش کراں یا آپ کھاواں مقصد صرف ایوے انہوں پتہ لگے بندہ تے بڑا امیر ہے ایدہ تے کھانا بھی چاندیاں دے اندر ایدہ تے پینا بھی چاندیاں دے اندر صرف مقصد بندے دے دل دا ایوے صرف تکبر مقصد ہے چاندی دے برتن اندر کھانا پینا میرے آقا فرمان دے کھانا تے کھا لوے گا پانی تے پی لوے گا لیکن انجیے کہ جمیں جہنم دیا گا اپنے پیٹ اندر بردہ پہ آئے جڑا بندہ چاندی دے برتن استعمال کر دائے او ویرا کائنات دے رب نے تے جنت دے اندر تینوں ریشم بھی عطا کرنی ہے اللہ نے جنت دے اندر سونا بھی عطا کرنا ہے اللہ نے جنت دے اندر چاندیاں بھی عطا کرنیاں نے جنت اندر چاندیاں اندر کھاؤ یا سونیاں دے اندر کھاؤ جنت چ ریشم پہنو جنت چ شراب بھی ملے گی جڑی جنت دی مٹھاس نال بری ہوئے گی یہ سب کچھ جنت دے اندر پورا کیتا جائے گا او قارون نا جنوں اللہ نے خزانے عطا کیتے تاریخ دیاں کتاباں چ لکھیا ہے کہ قارون دے اتنے خزانے نے کہ کنیاں اونٹاں تے صرف خزانے اپنیاں چابیاں لبد کر کے جایا کردا چاندیاں تے سونیاں دے خزانے نے انہوں صرف ماں نے سی لوگ دیکھن کے میرے کول بڑا خزانہ ہے اللہ اکبر اللہ پاک دی نظر وچے او کچھ بھی نہیں پامے شکل و صورتوں چند خووے اوے کوڈی مول نہیں ہوتا خدا گے پامے قارون نالوں دولت مند ہووے تے کلیا علم پڑھیا گل بن دی نہیں اوے پامے پڑھ دیاں عمر گئی لنگ ہووے تے رب انہوں پسند کردہ تے رب انہوں پسند کردہ قرآن و سنت دا جیڑا پابند ہووے اللہ فرماندے نے ومن اساء فعلیہا اے تیرا ببال تیرے تے جڑا بھی گناہ کریں گا اللہ اکبر اللہ چاندی دے برتن اندر سونے دے برتن اندر کھانا پینا انجیے جویں پیٹ اندر جہنم دی اگ بردہ پیائیں آئیے توجہ کرنا میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات ذی وقار توجہ کرنا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تو مرویے صحیح مسلم بخاری دی روایت میرے آقا فرماندے نے جڑا بندہ اپنے مسلمان بھائی دی طرف کوئی تلوار کوئی چاقو کوئی جناب پستول حدیث اندر پستول دے گولی دا تے ذکر نہیں کیونکہ اس دور اندر نہ گن ہے نہ پستول ہے تلوار ہے نیزہ ہے تیر ہے فرمایا کوئی بھی کسے قسم دا ہتھیار کہ جدے نال مسلمان نو نقصان پہنچ سکدا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا کہ او بندہ اگر کسے وال ہتھیار کر دے ایویں مذاق اندر بھی فرمایا او انجیے کہ اپنے آپ نو جہنم دے وچ سٹ دا پہ آئے عمل گناہ چھوٹا جیا کہ ایویں مذاق نال چل سیدھا ہو جا
ہم تو بچ نہیں سکتا، لیکن وہ ڈر جاندے۔ فرمایا مقصد کیا ہے؟ جڑا کوئی ہتھیار کسے مسلمان بھائی دی طرف کرے، کوئی چاقو کر دین دے۔ اے منڈیاں دے اندر جناب بھائی لوگ سودا بیچ دینے، اونا دے ہاتھ اندر کھنڈیاں تے چاقو، ایویں پہ مذاق نال ایک دوجے نو چاقو پہ وہان گے، ایویں پہ ایک دوجے ال چاقو پہ کرن گے۔ فرمایا کوئی ہتھیار کسے بھی قسم دا نقصان پہنچان والے اگر کسے دیوال کر چھڑے گا، میرے آقا علیہ السلام نے فرمایا او شیطان کتے تیرے ہاتھ تو او ہتھیار نال مسلمانوں نقصان نہ پہنچا چھڑے اور اے تیرے واسطے جہنم دا سبب بن جائے گا۔ مذاق اندر بھی کسے وال ہتھیار کرنا نہیں، کیونکہ شیطان ساڑی رگ رگ اندر موجود ہے۔ کتے اس ایویں ساڑے ہاتھ اندروں بڑے نقصان ہوئے نے، بڑے جناب اے دے نقصانات مل دینے کہ ایویں کسے نے پستول کسے وال کی تھی نہ چاندیا بھی او کوڑا دب گیا تے گولی بج گئی تے او مر گیا۔ پوچھیا کیوں مارے؟ وہ تے میں ایویں بس کیتی سی، میں تے مارنا نہیں سا چاہتا، واللہ میرا مقصد مارنا نہیں سی۔ پتہ لگ دے میرے پیغمبر نے اے ہوئی دسے، اے ہوئی مقصد ہے کہ کسے وال ہتھیار مسلمان وال کرنا، چاہے چھری ہے، چاقو ہے، بغد ہے، کچھ بھی ہتھیار کرنا نہیں جتنا نقصان ہوئے۔ ایدہ کتنا چھوٹا جا گناہ بیکھن اندر لگدا نکا جے پر جہنم دے وچ سٹھن دے آئے۔ آئیے توجہ کیجئے میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات تیزی وقار توجہ کر دیا جاناؤ، غور کرنا ذراؤ۔ اللہ اکبر۔ اللہ صحیح البخاری دی اندر روایت موجود ہے، سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ کوئی بندہ ہو، میرے آقا فرمان دینے کوئی بندہ کسے دیاں گلاں دے پیچھے لگا روے، ہر وقت ٹو اندر روے، میں اس بندے دا کوئی عیب لب لواؤ، میں اس بندے دی کوئی گل لب لواؤ، صرف منو گل لب جائے، گل لبن دی دیرے تے ٹنڈورا پٹ دیاں گاؤ۔ سب تو بری عادت عورتاں دے اندر پائی جام دیئے، ایک کر دی گل پورے محلے چ پھیل جام دیئے، او دا عیب لبیا دروازے تے دستک دیتی، اندر آگئی السلام علیکم، اے فلانی چیز میرے گھر اندر موجود نہیں، میں چاہنیاں منو اے فلانی چیز دے دیتی جائے، او جی بیٹھو نا پانی تے پیو۔ عورتاں دی سلام دعا پسندر بے جام دیاں نے، وہ اپنے خاوند دیاں گلاں، وہ اپنے خاوند دیاں گلاں تے کئیاں بیبیاں نو اتنی بری عادت ہوندی ہے، وہ کوئی چیز لینا بھی مقصد نہیں ہوندا، صرف دروازے چمدر جا کر کے اے ویکھنا کہ تیرے گھر اندر تیری نو کی کر دی پئیے، تیری نو کی میں دیئے، تیرا بیٹا تیرے گھر اندر کی کردہ پیائے، تو اپنے گھر اندر کی بنوایا تے کی لگوایا۔ صرف انہا گلاں دی ٹو اندر رہنا، کوئی بندہ انہا گلاں دی ٹو اندر رہندہ ہے ہر وقت، مطلب کہ کسے دے عیب نو لب کے فوراں کسے دے تک پہنچا دینا۔ ادھر نال دے گھر اندر لڑائی جھگڑا پیا خمدہ ہے، اپنا کن دیوار نہ لا لینا کہ میں بھی تے سونا کیڑی وجہ تو لڑائی پی خمدی ہے، او بھئی تیرا معاملہ تیرے نال، انہاں دا معاملہ انہاں دے نال، کیوں کسے دیاں دیوارہ تے کنہ نو لگا کر کے سننا ہے، کیوں اپنے کنہ دی بیڑا گر کردہ پیائے، کیوں اپنے کنہ نو کسے دی ٹو اندر لگاندہ پیائے۔ جانے بظاہر چھوٹا جیا گناہ ہے، بظاہر دیکھن اندر تے اتنا بڑا گناہ نہیں۔ میرے آقا فرمان دینے جیڑا بندہ ہو کسے دے گناہ دی ٹو اندر، کسے دیا گلہ دی ٹو اندر لگا رہندہ ہے، کل قیامت دب دن کھوئے گا، کائنات درب اس بندے دے کنچ جہنم دا سیسا پگلا کر کے ڈال چھڑ لگے۔ او تو آج ٹو اندر رہنے، کل سیسا برداشت کر سکنے تے پھر کسے دے عیب پھولیا کر، پھر کسے دے عیب اپنے کنب دن سنیا کر تے لوگا تک بنجایا کر۔ کائنات دے رب دا عذاب بھی تے بڑا سخت سنیا، ہاں اپنے اپنوں بچا لے، اپنے کنہ نو بچا
बचा ले, अपनी अखां नूं बचा ले, अपनी ज़बान नूं बचाने ते किसे दियां गल्लां च ना लगा रहा कर, किसे दे ऐब ना फुल्लम ते लगा रहा कर। ये भी बेहतियाती मकसद है। बंदा अपने मकसद वास्ते बोले, बंदा अपनी सलाह वास्ते गल करे। अल्लाह तवज्जो करना, मेरे और तो सांबे पीर ओ मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे आका फरमाते हैं कायनात दे लोगो ए छोटे छोटे गुनाह जड़े ने ना कायनात दे रब नूं बड़े बुरे लगदे ने, क्योंकि अल्लाह ताला इन्हां गुनाहां दी वजह तो दिल ते नुक्ते लगाने शुरू कर देंदा है, हत्ता कि ए गुनाह बड़े वड्डे हो जांदे ने। अगे तवज्जो करदियां जाना, ए भी रवायत सैयदना अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह हो तो मरवीए, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम एक दिन मेरे पैगंबर दा कब्रस्तान चो गुजर होया। मेरे आका फरमांदे ने इन्हां दोवां कब्रां वालियां नूं अज़ाब पिया हुंदा है। की मकसद मेरे पैगंबर दे दस्सण दा? मेरे आका फरमांदे ने ऐ भी कब्र अंदर अज़ाब पिया हुंदा है, ऐ भी कब्र अंदर अज़ाब पिया हुंदा है। इथों कईयां लोगां ने ये बात निकाली कि नबी मुकर्रम गैब जानदे ने। ना वीरा मेरे पैगंबर नूं गैब दा इल्म नहीं। मैं कई दलीलां दे चुकिया, दे भी सकना, नबियां नूं गैब नहीं हुंदा। गैब हुंदा ते सिर्फ मालिकुल मुल्क नूं हुंदा है। गैब जानन वाली ज़ात ते अल्लाह ताला दी ज़ात है। गैब जानन वाली ज़ात कुल मुख्तार ज़ात कायनात दा रब है। ते जिब्राइल ने दसिया कि अज़ाब हुंदा पिया है इस कब्र अंदर भी, इस कब्र अंदर भी। पूछा गया क्यों अज़ाब हुंदा पिया है? मेरे आका फरमाते ने एक बंदा चुगली करने वाला हर वक्त चुगली करदा, जदों भी बह जांदे ओए तेनू पता गल सुनना, अज मैं फुलाने मौलवी दी तकरीर सुन के आया, मैनू ते जरा भी चंगी नहीं लगी। मैं फुलाने बंदे दियां गल्लां सुन के आया, मैनू ते जरा भी बंदा चंगा नहीं लगदा। मुंह ते कुछ ते पुष्ट दे पिछे कुछ, मुंह ते अस्सलाम वालेकुम जनाब ते ओदी कंड दे पिछे ओदियां चुगलियां करनियां, गीबत करनियां। आका फरमांदे ने कब्र अंदर चुगली करने वाले नूं अजाब दिता जाएगा। फरमाया दूसरा बंदा केड़े जिन्हों कब्र अंदर अजाब दिता जा रहे। देखो गल्लां करनियां सौखियां ने, लेकिन एदा अजाब देखो कितना ज़ियादा है कि गुनाह छोटा जिहा लेकिन वबाल कितना ज़ियादा है। दूसरी कब्र अंदर फरमाया ओ बंदा अपने पेशाब दियां छिट्टां तो बचिया नहीं सी करदा, उन्होंने कब्र अंदर अजाब हो रहे है। बंदा एवं ही बैठ जाता है हाजत करने वास्ते, लेकिन एहतियात नहीं करता। सैयदना मूसा कलीमुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम दे दौरे पाक अंदर जिस जगह ते पेशाब दा छिट्टा लग जाता उन्ना मांस ही उतार दिता जाता सी। साडे नबी पाक दे दौर अंदर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया पहली गल ते जान बुझ के पेशाब दे छिट्टे डालने नहीं। की मकसद है? पानी बहा लो, अजाब दे नालों बंदा पानी बहा ले और अजाब पेशाब दे छिट्टियां तो बच जाए। अगर ना चाहदियां भी छिट्टे पै जान ते बंदा उन्नी जगह धो लवे, लेकिन कायनात दा रब निजतां नूं जानन वाला है। कई बंदे एहतियात नहीं करते, कपड़े नहीं समेटते ते कईयां बंदियां नूं हथ पानी करन लग्गियां भी कुछ हुंदा है। कई बंदियां नूं हथ पानी करन लग्गियां भी मुसीबत नजर आती है। हथ पानी ना करोगे तो फिर वो तो कपड़ियां नूं लगणगे छिट्टे। ते आका फरमांदे ने कब्र दे अंदर पेशाब दे छिट्टियां तो ना बचन वाले नूं अजाब दिता जाएगा। कई बंदे ऐसे ने जिहड़े तहमत उठा के किते भी बैठ जाते हैं, लेकिन मामूली गुनाह समझिया जाता है। हजरात ज़ी वकार इतना बड़ा बड़ा अजाब है। बचो, अपने आप नूं बचाओ इस अजाब तो, अपने घर वालियां नूं बचाओ और बचिया करो। वो एक दौर सी ना जदों मिट्टी दे ढेलियां दा जनाब एहतमाम किया जाता सी। हुण ते घर घर दे अंदर पानी। कई जनाब दोस्त साथी उत्थे साडे गुजराला मस्जिद दे अंदर कई ना उत्थे भी मिट्टी दे ढेले लैके आ जाते सर्दियां दे अंदर। एक पठान साथी सी साडा, उन्होंने पूछया यार
وجہ تاں بنی پوچھنا نہیں سی پوچھیا تاں آئے دن او نا واشروم بند ہو جاندہ سی او دا پانی جناب آئے دن او دا پانی بند آئے دن پانی بند دیکھے آپ تے کنی مٹی واشروم دے وچوں پھر نکلنی تے واشروم صاف کرنے ایک دن پتہ لگیا کہ او بزرگ جناب مٹی استعمال کر دیں انہوں نے کیا تسی مٹی کیوں استعمال کر دیو وہ کہتے ہیں اتنی سردی ہے یہ بھی تو سنت ہے نا اسے بھی تو یوز کرنا ہے میں کیا دی سنت ہے تو پانی دینا زیادہ اللہ تعالیٰ پاکی عطا فرمام دینے مٹی دینا مٹی تو اتھے یوز کرو اتھے استعمال کرو کہ جتھے پانی نہیں موجود آج کل تے پانی زیادہ بہتر ہے کہ پانی دینال بندہ ہون تیمم دا مسئلے میرے آقا فرمام دینے اگر پانی میسر نہیں تے تیمم کرو اگر فوراً دیکھو کہ پانی آ گیا ہے پھر تھی غسل کرو دوبارہ پھر تھی وضو کرو کہ جدوں پانی نہیں ادو ہی تے مٹی اختیار ایک مٹی نو استعمال کرو آئیے پانی دینال اپنی حفاظت کیجئے توجہ کرنا میرے اور تو سامنے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے چھوٹے چھوٹے گناہ لیکن انہاں دا عذاب کتنا زیادہ ہے توجہ کر دیا جانا غور کرنا ذرا حضرات تیزی وقار صحیح ابو داؤد دی روایت صحیح روایت سیدہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کون اماں جی عائشہ کہ جنت دی عورتاں دی سردار اماں جی عائشہ میرے پیغمبر دے کر دی رونق اماں جی عائشہ مومنین دی اماں جان اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی پاک کر دی اندر آئے نے اماں جی عائشہ فرمان دیا نے صفیہ جو اماں جی صفیہ میرے پیغمبر دی دوسری زوجہ نے اماں جی عائشہ فرمان دیا نے نبی پاک جی ہمیں مذاق اندر ہی کہہ دیتا کہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ دا قد تے بڑا چھوٹا جی آئے اور نب دا جسم تے بڑا پست جی آئے میرے آقا علیہ السلام نے فرمایا ایشا کسے نو مذاق کیوں کرنی ہے چاہے تو مذاق دے رنگ اندر کیا پھر مقصد برا نہیں لیکن گل سننا ایشا کسے دے بارے کسے دے جسم دے بارے بول کہنے بندہ کسے نو کہہ دیو تیرا تے کان ڈنگائے او تیرا تے نک دی ہڈی باہر نکلیے او تیرا رنگ کتنا کالائے او ویکھتے سی اپنے پیر کی میں ڈنگے پیرانل ٹور دا پیائیں او ویخ بندہ دے ہاتھ دیاں دونگلائیں کوئی نہیں او ویخ بندہ بندے دیاں کھاندی پنگے آئی بندے کلو تے ویکھیا بھی صحیح نہیں جاندہ ویخ بندے دیاں کھائیں کاکھیں درے تے کاکھیں درے ایمیں بندہ کسے دے جسم دے بارے کوئی گل بات کرے اے تے کوئی عام بندہ گل کرے میں تے تینو سردار عائشہ دی گل سنام دا پیاما اماں نے گل کر دیتی میرے آقا فرما دینے عائشہ پیاری گل سننا تو اپنی بین صفیہ دے بارے لفظ بول دیتے نے میں رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا ماں جنہیں منو حق دا امام بنا کر کے دنیا تے بھیجی آئے عائشہ تیرے یا تھوڑے جے بول کہ تو کیا صفیہ دا قد چھوٹا جیا تیرے یا بول اگر سمندر دے وچ ڈال دیتے جان کائنات دا رب اس سمندر نو پورے دا پورا کڑوا بنا چھڑے گا اللہ اس سمندر دے پانی نو کوڑا کر چھڑے گا میری ماں شاہ دے بولنے میرے پیغمبر نو چنگے نہیں لگے لیکن ماں شاہ دا مقصد برا نہیں ہے میں مذاق اندر کہہ دیتا سونیاں جسم بنان والا تے کائنات دے رب دی ذات اے تے بندہ نے اللہ تعالیٰ دیاں ہاتھ لایا میلے ہوول کئی ہم دے تبے تو کالے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بوتے کرما والے نے وہ کتے پینے نو لسی مل دی نہیں وہ کئیاں کتے بھی دودھی پالے نے وہ کتے سونا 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 ہے وہ کتے کنا وچ نہیں والے نے وہ کتے ایک ڈنگلی جڑ دی نہیں تے کئی دم دے پھر دے چھٹے نے وا مولا
مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے ایکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اے تے ونڈا نے مالک دیا کوئی کالا تے کوئی گورائے کسے دیا رب نے کمیں دی بنائی کسے دا کمیں دا چیرا انج مذاق نہیں کرنا اے بول سمندر چ ڈالے جام تے پورا سمندر کوڑا بن جائے اے بازار چھوٹا گناہ تے دا وبال کتنا زیادہ ہے آئیے توجہ کیجئے میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کر دیا جانا غور کرنا ذرا خضرات دی وقارے اللہ اکبر اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرماندے نے جڑا بندہ اپنے تہمد اپنی شلوار اپنے ٹکھنیاں تو نیچے رکھے گا چاہے گلی اندرے چاہے بازار اندرے چاہے گھر اندرے چاہے دکان اندرے چاہے مکان اندرے کئی بندے صرف نماز دے وقت آ کر کے پینٹ نو ٹونگ لیندے نے پھر باہر گئے تے پینٹ نو تھلے سڑ دیتا میرے آقا فرماندے نے تکبر دی علامت اے تکبر دی علامت جڑا بندہ اپنے ٹکھنے ننگے نہیں رکھدا کل قیامت والے دن کائنات دا رب اس بندے نو جہنم چ سٹ دے گا اے دے ٹکھنے جہنم چ جلائے جان گے ویرا میریاں باتاں کھوم تے تو انکار کر چھڈے تے کوئی بات نہیں میں تینوں سرے تو لے کر کے آخر تک اپنے پیغمبر دیاں حدیثاں سناندا پیاں وا اے بازار چھوٹے چھوٹے گناہ نے لیکن عذاب کتنا زیادہ ہے ایک اور روایت سننا ذرا سیدنا صفیہ بنت عبید رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا بندہ کسے نو کوئی تحفہ دے کوئی صدقہ کرے تحفہ یا صدقہ جڑا بندہ صدقہ کرے تے تحفہ دے باپ دمدر جا کر کے او دے کولو للوے کسے بجا تو انہوں کے پھڑا میرے پیسے میں جڑے تینوں فلاں دن دیتے سن فلاں تحفہ جڑا میں تینوں دیتا سی پھڑا دے آقا فرماندے نے جڑا بندہ دیتا ہویا صدقہ تے دیتا ہویا تحفہ واپس لی لیندا ہے انجی جویں کہہ کر کے آپ ہی انہوں چٹدا پیا ہے انجی جویں اپنی کہہ کر کے آپ ہی چٹی جامدا ہے کنا چھوٹا بظاہر گناہ ہے کنا چھوٹا لگ دے لیکن کتنی گندی بات ہے کوئی بندہ اپنا پھک سٹ کے نہیں چٹ سکدا تے اپنی کہہ بندہ کیویں چٹے گا اللہ کو اکبر اللہ ایک اور مسئلہ ساریاں روایتاں بخاری مسلم ابو داؤد ترمذی دیاں سناندا پیاں وا ایک اور مسئلہ بیان کرا میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے جڑا بندہ کسے نجومی دے کول جائے کسے جناب نجومی بندہ کوئی جادوگر کوئی ساحل دے کول جائے جا کے نو اپنی ہاتھاں دیاں لکیراں بخامدا پیا ہے کسے دے کیم تے ٹر گیا پتہ بھی یہ گناہ ہے لیکن چل یار میں تیرے کیم تے ٹر جانا میرے گھر اولاد کوئی نہیں میں جناب تنگا روزی تو تنگا میرے گھر اندر مشکل مصیبت ہے تجا یار کہندے آ یار میرے مشورے تے ٹر پے آپ تے صحیح یار کچھ نہیں ہوندا مولوی سناندے نے گلاں آ تے صحیح کچھ نہیں ہوندا نجومی کول چلا جائے اونوں جا کے کچھ پوچھے دس تے صحیح میں فلانے دن کتھے ہوواں گا میری اولاد کیوں نہیں ہوندی مینوں کی مسئلہ ہے میرے آقا فرماندے نے کائنات دا رب اس بندے دے نجومی دے کولو سوال کرنے والا تے دے کول جان والا اللہ 40 راتاں دیاں نمازاں اس بندے دیاں قبول ہی نہیں کرے گا ایک دن بھی اسی پڑھ دے نہیں تے جڑیاں 40 راتاں دیاں پڑھیاں وہ بھی تباہ ہو گئیاں تے دس کی فائدہ تے کی سانو جنت دا سامنا کرنا پڑے گا جنت تے جہنم بظاہر چھوٹے چھوٹے اج گناہ نے میں شاید کہ کبیرہ گناہاں دا بھی ذکر کر چکے ہیں لیکن اے نکے نکے بظاہر چھوٹے چھوٹے گناہ کہ جنہاں نو اسی ایویں کر دینے ہیں بھول چکے چل یار کوئی نہیں گل ادھر آ لیکن میں تانوں دسیا کہ انہاں دے کتنے بڑے عذاب بن جاندے نے فرمایا نماز ہو رہی ہے تے کوئی بندہ کسے نمازی دے اگوں گزر جاندا ہے بڑی سانو جلدی ہوندی ہے نا
کتے ساڈی جناب گڈی نہ نکل جائے، کتے جاندیاں نو ساڈا جناب ٹیشن ڈرامہ نہ نکل جائے، کتے فلاں کام نہ ساڈا نکل جائے۔ فرمایا جڑا بندہ کسے نمازی دیگو گزر دائے اور اگر پتہ لگ جائے کہ نمازی دیگو گزرم دا کتنا بڑا گناہ ہے، فرمایا 40 دن 40 مہینے یا 40 سال ایدے لفظ صحابہ کرام نو یاد نہیں رہے، 40 دا ذکر موجود ہے کہ 40 دن 40 سال یا 40 مہینے بندہ نمازی دے اگے بیٹھا رہے کہ جنی دیر تک نماز مکنی نہیں بندہ اٹھے گا نہیں، کہ اگر گناہ دا پتہ چل جائے اے چھوٹے چھوٹے بظاہر گناہ نے، من عمل صالحا فلنفسہ ومن اساء فعلیہا، حضرات تیزی وقار نیکی کرو گے اپنی فائدہ، گناہ کران گے اپنی نقصان ہے۔ اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل صالح دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔